یا رسول اللہ انظرها لنا یا حبیب اللہ اسمع قالنا اننا فی بحر غم مغرق خذ یدی ساحل لنا اشکالنا رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی اللہم رب زدنی علما اللہم رب زدنی علما اللہم رب زدنی علما گنج بخش فیض عالم اظہر نور خدا ناکسارا پیر کامل کامل لارا رہنما گنج بخش فیض عالم اظہر نور خدا ناکسارا پیر کامل کامل لارا رہنما بلغ العلا بکمالہ کشفت دجا بجمالہ اسنت جمیع خصالہ صلوا علیہ وآلہ ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما درود پاک پڑھئے الصلاۃ والسلام علیکہ یا حمد و ثنا تو بعد کریم آقا لجپال آقا رحمت دو عالم احمد مجتبی غریبوں کی غمخوار آقا حسین کے نانا فاطمہ کے ابا میرے اور آپ کے پیارے آقا حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ دی اندر درود و سلام دا اندرانہ عقیدت و محبت پیش کرنے تو بعد ماہ رمضان المبارک شریف دا آج دوسرا جمعۃ المبارک ہے جس دی آج 11 تاریخ ہے اللہ کریم دا کروڑہ مرتبہ شکر ہے کہ جس مالک نے زندگی دی اندر دوبارہ اس مبارک مہینے دا دوسرا عشرہ اللہ نے ویکھنا اور مالک نے اس دا جمعہ پڑھن دی سانو توفیق عطا فرمائی آج دے اس خطبہ جمعہ دی اندر میں جس موضوع دا انتخاب کیتا ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے صحابہ اور حضور دی اہل بیت دا آپس دا رشتہ کی سی اللہ رسول دے فضل تو بعد والدین دیا دعاواں حضور شیر ربانی رحمت اللہ علیہ دی نگاہ اور عطا دا صدقہ اللہ نے جنی توفیق عطا کی تھی انشاءاللہ بیان کرن دی کوشش کرانگا تو سی اب آپ کتابہ ویندے ہو پہ کوئی سنی سنائی گال کرنی نہیں یا اللہ دے قرآن وچوں بیان کرانگے تے یا مدینے والے آقا دے فرمان وچوں بیان کرانگے ظاہر عقیدہ بیان کرنا ہر کسی دا حق ہے اپنے پیو دی تعریف کرنا سارے دا حق بندا ہے ابے دا نام لینا سارے دا حق بندا ہے تو اللہ تعالیٰ نے جنی توفیق عطا کی تھی انشاءاللہ میں بیان کرن دی کوشش کرانگا تسی دعا فرماؤ کہ رب العالمین حق بیانی دی توفیق عطا فرمائے منو توانو سن سنا کہ اللہ اس دے عمل دی توفیق عطا فرمائے اللہ تعالیٰ نے جس نو بھی شان دیتی یہ مقام دیتا ہے شان دین تو پہلے توجہ تقریر شروع حضرات شان دین تو پہلے مقام دین تو پہلے جنوں بھی کوئی مقام ملدا ہے او دے مگر کسی کامیاب یا بندے دا ہاتھ یا کسی بی بی دا ہاتھ بندہ ڈائریکٹ کہے کہ منوں عزت مل گئی ہے تے نہیں مل گئی سیانے بندے بیٹھے ہو پرے والے بندے بیٹھے ہو کوئی بھی بندہ ہے کسے نو عزت ملدی ہے والدین دی وجہ تو کسے نو عزت ملدی ہے خاندان دی وجہ تو کہ ایدہ خاندان بڑا چنگا تھا کسے نو عزت ملدی ہے او دے عہدے دی وجہ تو کسے نو عزت ملدی ہے پیسے دی وجہ تو جے کہیے کہ حضور نو عزت ملی ہے حضور دے خاندان دی وجہ تو علماء کہندے اے وی نہیں جے کہیے کہ حضور نو عزت ملی ہے حضور دے عہدے دی وجہ تو اے وی نہیں بلکہ اللہ نے جنوں شان دیتی ہے جنوں مقام دیتا ہے اللہ نے مدینے والے دے صدقے ادا کیا نبی رسول پیغمبر جیڑا بھی کوئی دنیا تے آیا ہے اللہ نے جنوں شان دیتی اللہ نے حضور دے صدقے دیتی میں کدی بھی صدیق اکبر دا نام نہ لیندہ کدی بھی فاروق اعظم دا ذکر نہ کردا کدی بھی عثمان غنی دا سی نہ لیندے
کدی اسی گلی گلی نگر نگر علی علی نہ کر دے جے مدینے والے آقا نے انہاں دا ذکر نہ کیتا ہوندا۔ اسی ہر اس چیز دا پایا ادب تے احترام کرنے، توجہ کریا جے، ہر اس چیز دا ادب تے احترام کرنے جدہ تعلق مدینے والے دے نالے، جدہ لنک مدینے والے دے نالے، جدہ رابطہ مدینے والے دے نالے۔ بلکہ علماء نے کیوں ذکر لکھیا ہے کہ نماز اللہ دا حکم، لیکن اسی نماز اس واسطے نہیں پڑھ دے رب دا حکم۔ توجہ، بڑی توجہ نہ گل سنیا جی، نماز چودھری صاحب بس یہ واسطے نہیں پڑھ دے رب دا حکم ہے، نماز اسی تاں پڑھنے ہیں مدینے والے دیاں آدامہ دا نا نماز۔ اللہ دی قسمیں جے نبی نے روزہ نہ رکھے آؤں اسی کدی روزہ نہ رکھ دے، حضور نے قرآن کی تلاوت نہ کیتی ہوں دی اسی کدی قرآن کی تلاوت نہ کر دے، بلکہ حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم نے جیڑا کم کیتے اسی حضور دی ادا سمجھ کے کرنے ہیں۔ تے جدو مسلمان حضور دی ادا سمجھ کے کرے گا پھر او دی نماز پڑھنی بھی قبول ہوئے گی، او دا قرآن پڑھنا بھی قبول ہوئے گا، او دا صدقہ خیرات بھی قبول ہوئے گا۔ قدوں قبول ہوئے گا جدو مدینے والے دی ادا سمجھ کے۔ پہلے نبیان دی امتان دے بھی روزے فرض ہوئے نے، کسے دے مہینے دے 3 دن، کسے نے 5 دن، کسے نے 7 دن رکھے، پر حضور نے ماہ رمضان دا پورا مہینہ روزے رکھے۔ اللہ نے فرمایا سونا منو ادا پسند آئیے میں تیری امت نو پورا مہینہ روزے ادا کر۔ یہ کیوں ادا کیتے؟ حضور دی وجہ۔ ہن جڑی قرآن دی آیت میں پڑھی، توجہ، اللہ فرماندا وَاذْكُرْ نعمت اللہ علیکم، اللہ فرماندا یاد کرو، ذکر کرو، کدا میریاں نعمتاں۔ اللہ کیڑیاں نعمتاں؟ رب بندہ جیڑیاں نعمتاں میں تواڈے اُتے کیتیاں نے۔ مثال دے طور پر ایک بندہ ہے بیمار ہے، اللہ نو شفا دیندا ہے، یہ رب دی نعمت ہے۔ بندہ ایک غریب ہے، انہوں اللہ رزق دے دیندا ہے، امیر بنا دیندا ہے، رب دی نعمت ہے، اللہ دا شکر ادا کرنا چاہیے۔ بندہ بے اولاد ہے، رب اولاد دیندا ہے، رب دا شکر ادا کرنا چاہیے، اللہ دی نعمت ہے۔ یا اللہ اے نعمتاں دا ذکر کریے، اللہ دا نہیں۔ یا اللہ آپ ہی نے میری نعمتاں دا ذکر کرو، ہونا نہ نہیں۔ یا اللہ کیڑی نعمتاں ذکر کریے؟ اللہ دا وَاذْكُرْ نعمت اللہ علیکم، میری سب تو وڈی نعمت ہے مدینے والا، سب تو وڈی نعمت ہے سرکار مدینہ۔ میرے نبی دا ذکر کرو، میرے نبی نو یاد کرو۔ یا اللہ کیوں؟ توجہ، یا اللہ کس واسطے؟ اللہ فرماندا ہے اذ کنتم اعداء فالف بین قلوبکم، جدو میرا نبی آیا نہیں سی نا تسی آپس دے اندر دشمن سو، تسی ایک دوجہ دی جان دے دشمن سو۔ تے فرمایا جدو میرا نبی آ گیا پھر میرے نبی نے کی کیتا؟ میرے نبی نے تواڈے دلاں دے وچوں کینہ کڈ کے، تواڈے دلاں وچوں بغض کڈ کے، تواڈے دلاں وچوں حسد کڈ کے، فاصبحتم بنعمت اخوانا، توانوں پرا پرا بنا دے۔ ہن توجہ نہ گل سنیا جی، یا اللہ مسئلہ سمجھ دے اندر نہیں آیا، کی کہنا چاہنا ہے؟ اللہ اندہ جدو میرا نبی آیا نہیں تھی تسی ایک دوجہ دی جان دی دشمن سو۔ مثال تھی ایک قبیلے نے کسے دا ایک بندہ ماریا، او اٹھیا انہیں 2 مار دیتے ہیں، او اٹھیا انہیں 4 مار دیتے ہیں، او اٹھیا انہیں 10 مار دیتے ہیں۔ تے جدو مدینے والے آقا میرے آقا نے فرمایا قتل کرنا گناہ ہے، انسان دا قتل کرنا گناہ ہے، تے پھر نبی نے کی کیتا؟ اللہ نے سارے محبوب نے سارے نو کٹھا کیتا، اللہ دے محبوب نے کٹھیاں کر کے اللہ نے ہر کسے نو پرا پرا بنا دیتا۔ مہاجر دا ہتھ پکڑیا، ادھروں انصاری دا ہتھ پکڑیا، حضور نے فرمایا تسی آج تو بعد پرا پرا ہو۔ تے پھر جنوں نبی نے پرا پرا بنایا انہوں نے کی کیتا؟ جدے 2 باغ نے انہیں کیا ایک باغ میرا ایک باغ تیرا۔ جدیاں 2 بیویاں نے شادی نہیں جدی ہوئی انہیں ایک بیوی نو طلاق دیتی، انہیں کیا ایک بیوی تیری ایک بیوی میری۔ ہن حضور دے غلامہ نے حضور نے پرا پرا بنا دے گئے، ہن سارے نو پرا پرا بنایا، قریب نبی دا پرا، مسلمانہ دا مسیر، صحابہ دا پیر، سنیاں دا پیر، جدہ نا علی ہے، علی کلے بچے۔ میرے آقا نے فرمایا علی پریشان کیوں ہوئے؟ آقا سارے نو پرا پرا بنایا جی، تے میرا پرا کون ہوئے گا؟
حضور نے فرمایا گھبرا نہیں میرے نیڑے آ، انہاں ساریاں میں پرا بنا دیتا ہے، تو محمد دا پرا دنیا اندر بھی ہے، تو محمد دا پرا آخرت ہے۔ علی نو پرا بنا لیا پرا۔ ہوں اگے کریم نبی صلی اللہ علیہ وسلم دے غلام ہوں لجپال آقا صلی اللہ علیہ وسلم جیڑا میں موضوع انتخاب کیتا ہے بڑی توجہ نال گل سنیا جی۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے صحابہ دا تے حضور دی آل دا رشتہ کیے، نبی کریم صلی اللہ علیہ وسلم دا غلام ہے جنہاں دے متعلق کیا جاندہ ہے خلیفہ بلا فصل بالاتفاق بالتحقیق جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ۔ اے ابو بکر ہوئے بڑی توجہ نال اپنی گل دا ذمہ دار ہاں، اے ابو بکر صدیق ہوئے جیڑا خود بھی غلام ہے، والدین بھی غلام نے، اولاد بھی غلام ہے، اولاد بھی غلام ہے، تے بیٹی مومنہ دی ماں ہے۔ سمجھ آ رہی ہے؟ نبی کریم صلی اللہ علیہ وسلم دا غلام جدا نا ابو بکر صدیق۔ ہن ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ نو اللہ نے جڑے پتر عطا کیتے نے نا، ایک پتر ہے جدا نا عبد الرحمن بن ابو بکر ہے۔ عبد الرحمن بن ابو بکر کون جڑا ابو بکر دا پتر ہے؟ او نبی کریم صلی اللہ علیہ وسلم دا نالے غلام ہے، انج کہہ لو نالے حضور دا سالہ لگ دا ہے۔ توجہ، نالے حضور دا سالہ لگ دا ہے تے نالے کریم نبی دا سانڈو لگ دا ہے۔ محبت نہ کہو سبحان اللہ۔ اپنیاں گلنا دا میں ذمہ دار ہاں اور ہر گل بہانی کام میں منانا نہیں۔ کریم نبی صلی اللہ علیہ وسلم دا ایک غلام جنہ دا نا عبد الرحمن بن ابو بکر ہے۔ توجہ، حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہ جڑے حضور دی بیگم بنی، حضور دی حرم بنی، جنہ دے متعلق امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑی میری بیوی بن گئی، فرمایا دنیا دے اندر او دے نال دی دوجی بیوی دنیا تے نہیں آئی، او دے نال دی دوجی عورت دنیا تے نہیں آئی۔ پھر کریم نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا لوگوں سنو، جیڑا میرا سسر بنیا یا جیڑا میرا دماد بنیا، فرمایا اللہ نے انہاں سارے انہوں جنتی بنا دیا۔ کسے نو تو جنتی کمیں، کسے نو میں جنتی کماں، ہو سکتا ہے جنتی نہ ہوئے تے جنہوں اللہ دا رسول جنتی کوے، جنہوں اللہ دا نبی جنتی کوے، او دے جنتی ہون اندر شک نہیں ہو سکتا۔ حضور نے فرمایا میرے سسر میرے دماد، فرمایا او جنتی نے، اور حضور نے فرمایا انج کہہ لو جتھے میں اپنے نکاح کی تھے، جتھے میں اپنی تیاں دے نکاح کی تھے، کریم نبی نے فرمایا میں اپنی مرضی نہیں کی تھی، میں اوتھے کیتا جتھے میرے رب نے میں نے حکم فرمایا۔ ان حضرات توجہ سنے آجے، ان حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ دا پتر جدا نا عبد الرحمن بن ابو بکر او دا نکاح ہویا حضرت ام سلمہ دی پہن دے نال۔ جدو ام سلمہ دی پہن دے نال نکاح ہویا، انج کہہ لو حضور دی لگی سالی، حضور دی سالی نے نکاح ہویا ابو بکر دے پتر دا۔ ہن ابو بکر دا پتر جڑا حضور دا لگا سانڈو، ادھروں ابو بکر دی بیٹی حضور دی بڑی حرم، ابو بکر دا پتر کی لگا حضور دا سالہ، پنجابی کہہ لو سالہ لگا۔ ہن نبی کریم صلی اللہ علیہ وسلم دا پیارا غلام جیدہ نا عمر ہے، اہل تشیدی موت پر کتاب ہے جیدہ نا کشف الغمہ، پرانی کتاب، اس نے اندر بات موجود ہے کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دا غلام ہے جیدہ نا سیدنا فاروق اعظم، جناب فاروق اعظم نے ایران میں کیتا فتح۔ ہن ایران میں جدوں آپ نے فتح کیتا تے ایران دے وچوں دو شہزادیاں قید ہو کے آئیاں، شہزادیاں آ گئیاں، ادھروں جناب مولا علی نے اپنے پتر حسین نو فرمایا پتر حسین ابا جی کی حکم ہے؟ فرمایا چلو نا پتر، عمر نے ایران نو کیتا فتح تے میرا دل کردہ میں اپنے پرہا نو مبارک دے گیا۔ سمجھدار بندے بیٹھے بڑی توجہ، میں نو یہ دسو مبارکاں اپنے نو دے دیا نے کہ بغانیاں نے؟ بولو ذرا اپنے نے۔ تے جتھے پیار ہوئے چودھری صاحب مبارکوں تے دتیاں جاندیاں، تے جتھے ویر ہوئے تے لوگ اسلام لے تے مبارکاں دینے تے دور دی گل۔
ہن جناب سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ اپنی صدارتی کرسی دے بیٹھے نے تو کریم نبی صلی اللہ علیہ وسلم دے غلاموں لجپال مولا علی رضی اللہ تعالیٰ عنہ آپ جدوں پہنچے نا تو آپ نے جا کے فرمایا السلام علیکم یا اخی، اے میرے پرا عمر تینوں مبارک ہو، السلام علیکم یا اخی، اے میرے ویر عمر تیرے تے سلام ہوئے، تینوں مبارک ہوئے، قادی اللہ نے تیرے ہتھوں ایران نو فتح کی۔ ہن جناب سیدنا فاروق اعظم مسکرائے خیر مبارک کیا۔ ہن جناب سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ نے او ایران دیاں شہزادیاں جیڑیاں شہنشاہ ایران دیاں پوتیاں سن، جڑیاں یزدجرد دیاں تیاں سن، او دے نال کئی شہزادیاں قید ہو کے آئیاں۔ ہن قریب نبی دے غلاموں سیدنا فاروق اعظم تخت تے بیٹھے نے، مولا علی نے دتی مبارک، تو مبارک دین تو بعد جناب سیدنا فاروق اعظم تھوڑی دیر گزری، شہزادی نو بلایا گیا۔ ہر کسے دا خیال ہے، توجہ کرے آجے، ہر کسے دا خیال ہے کہ ہو سکتا ہے شہزادی دا نکاح میرے نال ہوئے، ہو سکتا ہے دا نکاح میرے نال ہوئے۔ جناب عمر دا پتر عبداللہ بولیا میں وقت دے بادشاہ دا پتر ہاں، تو ہو سکتا ہے دا نکاح میرا باپ میرے نال کرے۔ تو مولا علی نے فرمایا، جناب فاروق اعظم نے فرمایا گل سنو بھائی، اے تیاں نے بادشاہ دیاں تے انہاں دا نکاح بھی میں کسے بادشاہ دے پترہ نالی کرا۔ کیڑا بندہ جیڑا کبھی میں اپنے پتر دا نکاح نہیں کردا، اج دے کونسل مان نہیں، او اپنے پتر نو آندا جیڑا او دا لبدا میں اپنے نو دیاں، دوجیاں دے باہر روندے نے تے رون۔ ہن فاروق اعظم ال ویکھیا جی، آپ نے فرمایا تیاں نے بادشاہ دیاں تے نکاح بھی کسے بادشاہ دے پترہ نال کراں گا۔ عزیزان گرامی توجہ فرمانا، امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے غلاموں تھوڑی دیر گزری، جناب حضرت سیدنا فاروق اعظم کون عمر جدے متعلق اللہ دا قرآن بولیا، رب دا قرآن فرماندا ہے یا ایوہ النبی حسبک اللہ ومن اتبعک من المؤمنین۔ حضرات اللہ دا قرآن بولیا، جدو عمر نے کلمہ پڑھیا دے رب نے مبارک دیتی، عمر تو پہلے بھی دے نبی دے غلام بنے، عمر دے کلمہ پڑھن تو پہلے عمر دے کلمہ پڑھن تو پہلے مسلمانوں مومنین دے لقب تو پکاریا نسی جاندا، پر جدو عمر نے کلمہ پڑھیا اللہ فرماندا ہے جبریل جی مولا، فرمایا جلدی نہ لے جا، میرے نبی دی بارگاہ اندر چلا جا، نالے میرے نبی نو سلام دے دے، نالے میرے نبی نو مبارک دے دے، تے نالے کہیں یا ایوہ النبی حسبک اللہ ومن اتبعک من المؤمنین۔ اے سونیا ہن گھبرانا نہیں، سونیا ہن پریشان نہیں ہونا، اے لجپالا تینوں اللہ کافی ہے، اے تینوں مومن کافی نے، لوگوں توجہ کرے آجے اپنی گلدہ ذمہ دار امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے غلاموں۔ ہن میرے کریم نبی دا غلام جدا نا عمر ہے، عمر تخت دے بیٹھا دے اچانک عمر بولے ساڈا حسین کتھے وے؟ مولا علی کہن لگے حسین حاضر ہے، لوگوں توجہ کرے آجے ہن جناب حسین عمر دے قریب ہوئے نے، جدو حسین عمر دے نیڑے ہوئے نے جناب عمر نے ایک ہاتھ پکڑیا جناب امام حسین دا، ایک ہاتھ پکڑیا شہربانو دا۔ کون شہربانو؟ جڑی بادشاہ دی پوتی ہے، حضرات توجہ کرے آجے جڑی بادشاہ دی پوتی ہے، بادشاہ دی تھی بھی ہے، حضرات کیڑا بادشاہ جی دا عدل بڑا مشہور ہے، او دی پوتی دا ہاتھ پکڑیا، نکاح پڑیا، کنے جی دا نا عمر کدے نال پڑیا، لوگوں جی دا نا حسین ہے، حسین دے نال نکاح پڑیا۔ نکاح پڑھن تو بعد جناب مولا علی نے اپنی نو دے سر تے ہاتھ رکھیا، ہاتھ رکھ کے دم کیتا، دم کرن تو بعد ہن مولا علی فرماندے نے بیٹا حسین
حسین ابا جی حکم ہوئے فرمایا پتر اس بی بی دا خیال کریں پتر اس بی بی دا خیال رکھیں حضرات توجہ کرے آجی ابا جی خیر دے آوے نا اس بی بی اندر کیڑی کوئی خاص گل ہے حضرات جناب علی بولے فرمایا پتر اس بی بی دا خیال کریں ابا جی خیر دے آوے نا فرمایا پترا تو نہیں جاندہ اس بی بی دا خیال کریں اے بی بی 9 امامہ دی ماں بنے گی اے بی بی 9 امامہ دی ماں بنے گی ناج البلاغہ کتاب ہے وہ دن در بعد موجود ہے جدوں جناب علی نے فرمایا نا 9 امامہ دی ماں بنے گی ان توجہ کرے آجے کریم نبی دے غلاموں نبی کریم صلی اللہ علیہ وسلم دے دماد نے کیا کہ ایدہ خیال کریں 9 امامہ دی ماں بنے گی ایدہ نکاح کنے پڑے ہیں سیدنا فاروق اعظم ہن جیڑا قیامت تک سید پیدا ہوئے گا توجہ قیامت تکران جیڑا سید پیدا ہوئے گا انہوں عمر دا ادب کرنا پڑے گا تے جیڑا عمر دا ادب نہیں کرے گا حضور فرمان دنوں میری اولاد چھو بولو میری اولاد چھو اس دور اندر سمجھدار بندے بیٹھے تنقید نہیں کرنا مسئلہ سمجھانا مقصد ہے نبی کریم دے غلاموں تسی تے میں کسے دا نکاح پڑھئے انجی کہہ لو باپ دا نکاح پڑھیا کسے مولوی نے اس نکاح خان پتر اٹھ کے برا کہے ہر بندہ کہے گا کملیا حیا کرے ہوئے جنہیں تیرے پیو دا نکاح پڑھیا تے سید ہوئے جڑا عمر دا ادب کرے گا سید ہوئے جڑا عمر دا حیا کرے گا حضرات اگے آؤ ان سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے تھوڑی دیر کے بعد فرمایا میرے یار ابو بکر دا پتر محمد کی تھے محبت نے کہا سبحان اللہ جناب میں حضرہ ایک ہاتھ پکڑیا محمد بن ابو بکر دا ایک ہاتھ پکڑیا گیان بانو دا نکاح پڑھیا کنے فاروق اعظم گیان بانو دا نکاح ہویا محمد بن ابو بکر دے نال شہر بانو دا نکاح ہویا حضرت امام حسین نال شہر بانو دے بدن وچوں اللہ نے پتر دیتا جدا نا رکھیا زین العابدین اللہ نے محمد بن ابو بکر نے کو پتر دیتا جدا نا رکھیا قاسم قاسم دا نکاح امام حسن دی بیٹی دے نال ہویا اللہ نے امام قاسم نو جڑے حضرت قاسم ابو بکر دے پتر دے جناب گیان بانو دے بدن وچوں پیدا ہوئے نے اس قاسم نو اللہ نے پتر دیتا او دا نکاح جناب حضرت امام حسن دی تھی نال ہویا امام حسن دی تھی نو اللہ نے پتر دیتا اے تھی دیتی دا نا رکھیا فروا ہن فروا دا نکاح ہویا حضرت امام محمد باقر دے نال امام محمد باقر کون نے جڑے زین العابدین دے پتر نے امام حسین دے پوترے نے اون نال نکاح ہویا کدا حضرت فروا دا ان اللہ نے فروا نو ایک پتر دیتا جدا نا رکھیا امام جعفر صادق حضرات میں گل دا ذمہ دار ہوں امام جعفر صادق نے پوچھا کہ جناب دسو نہ مولا علی نو صادق کیا جاندا ہے نہ امام حسن نو صادق کیا جاندا ہے نہ مولا حسن نو صادق کیا جاندا ہے نہ مولا حسین نو صادق کیا جاندا ہے جناب دے نا دے نال صادق کیوں لگدا ہے آپ نے فرمایا سوال کرنے والے سن والدانی مرتین ابو بکر 2 وارا میرا دادا لگدا ہے تے 2 وارا میرا نانا لگدا ہے جن نے امام جعفر صادق دا سجن بننا ہے پہلے ابو بکر دی تابعداری کرنی پڑی اے نہیں کہ ماں دی سوکن دے تھی دی سے لی اگر امام جعفر صادق نہ تلق بنانا ہے تے تلق بنان تو پہلے حضرات توجہ کرنا جناب صدیق اکبر دی تابعداری کرنی پہنی ہے اور آوازیدان گرامی امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے غلام کون ابو بکر جدے متعلق اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے آقا ترمذی دی حدیث امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا لوگو میں او محمد صلی اللہ علیہ وسلم ہوا میں اپنی مرضی نال نکاح نہیں کیتے میں اوتھے نکاح کیتے نہیں جتھے میرے رب نے مینوں حکم فرمایا حضرات توجہ کرنا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے غلام
ابو بکر دن چڑھیا تے نبی دے نالے رات ٹھلی تے نبی دے نالے حضرات ابو بکر صدیق نبی دے کول بیٹھا ہے میرے کریم نبی نے فرمایا یا ابا بکر لم یعرفنی حقیقتا غیر ربی اے ابو بکر میری حقیقت نو تو بھی نہیں جاندا اللہ تو علاوہ میری حقیقت نو کوئی نہیں جاندا حضرات توجہ کرنا ایک ویلا آیا صدیق اکبر نے ہتھ بننے عرض کی دل لج پالا میریاں ترے تمنا نے جے پوریاں کر دے وہ میرے آقا نے فرمایا بولو کڑی تمنا ہے سونا پہلی تمنا ہے وے سونیا تھی میری ہووے بیوی تیری ہووے سونیا پہلی تمنا ہے وے تھی میری ہووے سونیا بیوی تیری ہووے میرے نبی نے فرمایا دوجی تمنا کی ہے سونیا رب نے مال منوں دتا ہووے اشارہ تیرا ہووے ابو بکر تیرے قدماں تو قربان کر دے تے سونیا تیجی تمنا ہے وے النظر علی وجہ رسول اللہ سونا میرا دل کر دے یار بیٹھا ہووے ایک میں ہوواں ایک تو ہووے سونا میرا دل کر دے تسی سامنے بیٹھے ہو تے سونیا میں رج رج کے تیری دید کر دے ویلا گزردا گیا گھڑیاں گزر دیاں گئیاں کریم نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا صدیق اکبر جی آقا فرمایا آج جو ویلا آگیا ہے یا رسول اللہ کہا دا فرمایا تیری پہلی تمنا پوری ہون دا ویلا آگیا ہے یا رسول اللہ کی فرمایا اللہ نے تیری تینل محمد دا نکاح کر چھوڑا اور جناب عائشہ صدیقہ دینا نکاح ہویا امام الانبیاء دا اور نبی کریم صلی اللہ علیہ وسلم دی پیاری زوجہ جناب ختیجہ دا وصال ہویا وصال ہوں تو بعد علماء نے لکھیا ہے کہ جناب ابو بکر صدیق اپنی بیٹی عائشہ نو لے کے حضور دے کول آئے اور نبی کریم صلی اللہ علیہ وسلم نے غم زدہ رہن لگ پائے اما ختیجہ دے وصال نو بعد حضور پریشان رہن لگ پائے تو جناب ابو بکر صدیق اپنی بیٹی نو لے کے حضور دے کول آئے عرض کی تھی آقا میری بیٹی تو اڈا غم دور کر سکتی ہے تے سونا میری دین نال تسی نکاح فرما حضرات توجہ کرے آجائے اللہ فرماندہ سونیا کوئی نجس کوئی پلیت میں تیرے بوئے دے نیڑے نہیں جان دیا بلکہ علماء نے لکھیا ہے کوئی مکھی ایجڑی مکھی اٹھ دی ہے حضور دے جسم تے نہیں بیٹھی کوئی ملا مفکر محدث کسے بھی مکتبہ فکر دے وہ اے بیان نہیں کرے گا کہ حضور دے جسم دے مکھی بیٹھی ہے اگر کبے گا دے 95 سیدھا پرچہ ہوئے گا پر نبی کریم دے جسم دے مکھی نہیں بیٹھی جیڑا رب سمجھدار بندے بیٹھے ہو جیڑا رب اپنے محبوب دے جسم دے مکھی نہیں بین دیندہ دسو او نجس نو حضور دے نیڑے جان دے گا پھر نبی کریم صلی اللہ علیہ وسلم دے غلاموں حضور نے نلین پاک پائے نے حضور دے نلین مبارک دے تھلے گند لگ گیا تو اللہ نے فالنادہ اللہ فی جبریل جبریل نے ٹھوریا جاؤ میرے محبوب کو سونیا تساں جڑے نلین مبارک پائے نے انہوں لگ گیا گند تے میں رب برداشت نہیں کردا سونا انہوں صاف کر دیو جیڑا رب نبی دے نلین گند لگے برداشت نہیں کردا وہ رب کیویں برداشت کرے گا کوئی پلید محمد دے نیڑے لگے اس واسطے جیڑا بھی حضور دے نیڑے لگا حضور نے انہوں ہی پاک کر چھڑے عزیزان گرامی وقت گزردا گیا نبی کریم صلی اللہ علیہ وسلم دا غلام جدانا ابو بکر جناب سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی دی بارگاہ دی اندر آئے آگے جناب سیدنا صدیق اکبر نے عرض کی دی سونیا اے ودہا دے چرے والے مازاد کاجل والے ہن اپنی بیوی نو اپنے گھر لے کے آؤ توجہ میرے وال کرے آجے میرے لفظ عمل غور کرے آجے میرے نبی کریم دی بارگاہ دی اندر ابو بکر نے کیا سونیا اپنی بیوی نو اپنے گھر لے کے آؤ میرے آقا نے فرمایا ابو بکر میرے کل حق مہر دینے واسطے رقم کوئی نہیں ہے کہ میں حق مہر دے کے اپنی بیوی نو اپنے گھر لے کے آواں حضرات توجہ کریں آجے اپنی توجہ دے تمام زاویے میرے ول کرے آجے کریم نبی دے غلاموں ہن میرے کریم نبی دی بارگاہ میں ابو بکر اندر سونیا میں ابو بکر بھی تو آڈا واں ابو بکر دا مال بھی تو آڈا ہے ہن نالے صدیق اکبر نے تھی دا رشتہ دیتا ہے لوگوں میرے لفظاں ول
غور کرے پنجابی جو سمجھانا پیا نالے نبی نو تھی دا رشتہ پیا دیندا ہے نالے حق میں دی رقم پیا دیندا ہے آندا سونیا رقم بھی میں دینا وا اپنی بیوی نو اپنے گھر لے کے آ کریم نبی دے غلاموں میرے دے تیرے آقا نجپال نبی صلی اللہ علیہ وسلم نے ابو بکر صدیق کو رقم لئی مہر دی حق مہر دی رقم لئی لے کے میں سنو نبی نے دیتی اور دے کے نبی نے ایمی نہیں فرمایا میں ہر کسی دا بدلہ دنیا تے لا دیتا ہے پر میرا ابو بکر ہووے جدا بدلہ میں دنیا تے نہیں لایا کہ آمد دے دیارے میرا اللہ اتارے گا حضرات نبی کریم صلی اللہ علیہ وسلم دے غلام ہو نبی کریم صلی اللہ علیہ وسلم دے غلام لوگو جدا نائے ابو بکر میرے نبی دی بارگاہ اندر بیٹھا ہے لجپال نبی نے فرمایا ابو بکر تینو محمد کنہ کو پیارے عرض کی دی آقا منو بڑا پیارے میرے نبی نے فرمایا کنہ کو پیارے حضرات نبی دا غلام نے سونیا منو ماں نلو زیادہ منو اپنے پیو نلو زیادہ منو اپنے رشتہ دارہ نلو زیادہ حتیٰ کہ بندے نو جان بڑی پیاری ہے منو جان نلو ود کے تیرے نل پیارے میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا ابو بکر پھر عرض کی تھی سونیا ہر چیز نلو ود کے منو تواڈے نل پیارے اور میرے نبی نے فرمایا ابو بکر میں تینو انعام نہ دیاں توجہ کریا جے ابو بکر میں تینو انعام نہ دیاں میرے نبی دی بارے ابو بکر نے سونیا ارشاد فرماؤ امام الانبیاء نے فرمایا ابو بکر منو ہونے جبریل نے خبر دیتی ہے میرا اللہ فرماندہ ہے ایک بندہ ایسا جدے عمل 70 نبیاں جنہیں ہون سنیوں لفظاں وال غور کریا جے ایک بندہ او دے عمل 70 نبیاں جنہیں ہون او میرے ابو بکر دا گستاخ ہووے اونوں جنت دی ہوا نہیں لگے گی حضرات جیڑا ابو بکر دا گستاخ ہووے اونوں جنت دی ہوا نہیں لگے گی اے سونیا رب دی بارگاہ اندر میرا انہا مقام ہے میرے آقا نے فرمایا ابو بکر جیڑا بندہ تیرا بغض سینے اندر رکھے گا جیڑا بندہ تیرا بغض تیرا کینہ اپنے سینے اندر رکھے گا میں کہنا وا اللہ بھی لعنت برسائے گا اللہ دا نبی بھی لعنت برسائے گا اللہ دے فرشتے بھی لعنت برسان گے ابو بکر ایمان او دا مکمل ہوئے گا جیڑا محمد دے یاران دا تابعدار ہوئے گا جیڑا محمد دے یاران دا تابعدار ہوئے گا حضرات اگے آؤ کریم نبی دے غلاموں لجپال نبی صلی اللہ علیہ وسلم دے غلاموں ابو بکر صدیق ہوئے جن نے تن من دھن قربان کیتا اور کریم نبی صلی اللہ علیہ وسلم دی بارگاہ ابو بکر کے دن بیٹھے نے تو میرے آقا نے فرمایا ابو بکر جی آقا فرمایا جنت اندر او جائے گا جنہوں ٹکٹ جناب علی دینے گے اے مشکادی حدیث ہے جنت اندر ہو جائے گا جنہوں ٹکٹ علی دے گا ابو بکر چپ کر گئے یا رسول اللہ ٹھیک ہے راہ اندر جناب علی ملے آپ نے فرمایا علی تینوں مبارک کا دی میں نبی دے کون حضور نے فرمایا جنت ہو جائے گا جنہوں ٹکٹ علی دے گا ان چاہی دے ایسی یعنی خوش ہوں دے علی نے فرمایا ابو بکر فرمایا کی گل ہے تینوں بھی مبارک ہوئے کا دی فرمایا جے نبی نے تو انو فرمایا نا جنت ہو جائے گا جنہوں ٹکٹ علی دے گا تے نبی نے منو فرمایا علی ٹکٹ انہوں دمی جی دے سینے اندر ابو بکر دا پیار ہوئے ٹکٹ انہوں دمی جی دے سینے اندر ابو بکر دا پیار ہوئے گا جی دے سینے اندر ابو بکر دا پیار نہ ہویا انہوں ٹکٹ نہ دے میں او دے بوتھے تے نوازہ ماریاں جانیاں نے او دے بوتھے تے عبادتہ ماریاں جانیاں نے اللہ دی قسم عبادت او دی قبول ہونی جڑا یار غار دا تابع اور اگے آؤ عزیزہ نے گرامی امام الانبیاء دے غلام و اصول کافی کتاب دا نائے غیرہ دی کتاب ہے اپنی کتاب جنہیں تھتی کتاباں دے حوالے پیش کر لگا اصول کافی کتاب دا نائے حضرات اس کتاب کے اندر مل دائے میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم دا پیارا دماد لوگو جدانا علی ہے جدانا علی ہے جدے متعلق نبی نے فرمایا آنا مدینہ العلم والیوں بابوہا میں علم دا شہرہ علیو دا دروازہ لوگو توجہ کرے آجے میں علم دا شہرہ علیو دا دروازہ ہے اس علی نے جناب زارہ دی موجود
موجودگی دی اندر دوجی شادی کرن دا ارادہ کیتا. ہن میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی بیٹی پریشان ہو گئی. ہن جناب زہرا پاک نے توجہ کریا جے. میرے نبی کریم گھر اندر آئے ویکھیا زہرا پاک پریشان نے. فرمایا زہرا کی گل ہے سونیا اے ابا جی علی دوجی شادی کرن دا ارادہ کردا ہے. میرے آقا نے علی نو بولا کے فرمایا علی جی آقا. فرمایا علی سن لے جنی دیر تکرا میری تھی فاطمہ زندہ ہے تو دوجی شادی نہیں کر سکدا. ہن اگے اللہ دا قرآن ہے, اللہ دا قرآن آندا ہے فَنْكِحُوا مَا طَابَ لَكُم مِّنَ النِّسَاءِ پس نکاح کرو. حضرات توجہ کرے آجے اللہ دا پس نکاح کرو جڑیاں بیبیاں توانوں پسند نے. حضرات جناب مولا علی نے نہیں کہا سونیا اے دی اللہ دا قرآن پہ آندا ہے فَنْكِحُوا مَا طَابَ لَكُم مِّنَ النِّسَاءِ مَثْنَىٰ. اللہ پاک جی تو جزا دے. اے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے دین دیاں برکتاں نے. اور میرے آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ دین دے عالم دی خدمت کرے گا وہ انجی جیویں انہیں میری خدمت کی تھی. اور میں اکثریت نال ڈاکٹر صاحب کو دعائی لین چاہیے کدی کدی ہسدے نے کہ تسی بہ کے ساڈے بھراواں دا نام لیندے ہو. مطلب ہے کہ جیڑا بندہ کسی نال سارے تسی محبت کرتے ہو. میں ویسے خوش طبی دی گل کرن لگا. اے جب تک بکے نہ تھے ماسٹر صاحب کوئی پوچھتا نہ تھا. آقا تو نے خرید کر ہمیں انمول کر دیا. میں کہڑا تواڈی مجھاں نوں پٹھے پانا. توجہ میں کہڑا کوئی مطلب ہے اللہ رسول دے سرکار دے منبر دے بہنا مسلے دے بہنا تسی میری عزت کر دیو. میں دعائی دے سکنا. اللہ تعالیٰ تواڈے والدین دی بخشش فرمائے, تواڈی ماں دی بخشش کرے, اللہ تواڈے باپ دی بخشش کرے, اللہ تواڈے کاروبار میں مزید برکتاں عطا فرمائے. تواڈے بچے برون ملک نے اللہ انہاں دے کاروبار چ مزید برکتاں عطا فرمائے. ڈاکٹر صاحب دا بچہ بارے اللہ انہاں دے کاروبار چ مزید برکتاں عطا فرمائے. کوئی پریشانی تے اللہ دور کرے. اور بلکہ میں خوش طبی دی گل کرنا میں پیچھا کیا میں کیا میں مسجد مدرسہ بنانے ہاں تے کوئی میرے نال تعاون کریا جے. کہن لگے تسی وقت آئے گا تے انشاءاللہ مینوں کہن لگے راتی کہ میں انشاءاللہ 1 لاکھ روپیہ تانوں تواڈے مسجد مدرسے واسطے بھی دیاں گا. ایک بچہ بھی نہ مینوں دتا ہے. پھر نال مزیدار دی گل ہے راتی شاہ پڑھ کے سی بیٹھے سا کہ مینوں ہس کے کہن لگے تسی دعا کرو اللہ حالات بہتر کرے تے وقت آئے تے انشاءاللہ نبی دے در تے کٹھیاں چلی گئی. سارے کہو سبحان اللہ. اللہ تانوں جزا دے. اسی دعائی دے سکنے ہیں. اسی اور کی کرنا ہے, اسی اور کی دے سکنے, دعائی دے سکنے. اللہ تانوں مزید عزتاں دے. حضرات توجہ کرنا. ان کریم نبی صلی اللہ علیہ وسلم دے غلاموں علی نے نہیں کہا کہ سونا قسم چکاں دے جھوٹی ہو سکتی ہے. جیڑی قسم اللہ دا قرآن چکدا ہے اللہ دا رسول چکدا ہے او میرے نبی دی زبان کدی بھی جھوٹی نہیں ہو سکتی. میرے نبی کریم علیہ السلام نے فرمایا منو قسم اللہ دی جدے قبضہ قدرت دے اندر میں محمد دی جان فرمایا اس بندے دا بھی ایمان مکمل نہیں ہوئے گا جیڑا بندہ میری آل دا تابعدار بنے میرے صحابہ دے بارے زبان درازی کرے اس بندے دے بھی نجات نہیں ہونی جڑا صحابہ دی تابعداری کرے تے محمد دی آل نال ویر رکھے. فرمایا اللہ او دا ایمان قبول کرے گا جڑا محمد دی آل دی بھی تابعداری کرے گا جڑا محمد صحابہ دی بھی تابعداری کرے گا. لوگو اسی دے سے واسطے گلی گلی نگر نگر اسی رولا پا کے آنے کی او جدا 5 تن نال پیار نہیں او جدا 5 تن نال پیار نہیں او دے کلمے تھے. حضرات اسی اسے واسطے ایمی نہیں من دے. اگے آؤ جے جناب سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ اے بھی حضور دے غلام تے انہاں دا کی معاملہ ہے. انہاں نے ایک بار نا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی بارے رضی کی آقا میں نا جناب علی دی اور جناب صدیق اکبر دی بارگاہ دے اندر اے عرض کیتا سونیا میں اپنی بیٹی دا نکاح کرنا چاہنا تے انہاں نے گل نہیں گولی. ابو بکر کو گیا انہاں بھی نہیں گل وال توجہ دیتی. جناب علی وال گیا انہاں بھی توجہ نہیں دیتی. حضور نے فرمایا عمر گھبرا نہیں. توجہ علی نو ایسی عورت ملے گی او دے ورگی
دوجی عورت دنیا اندر نہیں ہوئے گی اور تیری دھی نو خامد او ملے گا او دے ورگا دوجا بندہ دنیا اندر نہیں ہوگا. زارا پاک آئیاں جناب علی دے نکاح اندر, جناب فاطمہ ورگی کوئی بی بی دنیا اندر نہیں ہے. نبی کریم صلی اللہ علیہ وسلم دا نکاح ہویا جناب عمر دی دھی دے نال, اماں حفظہ دے نال, اور نبی پاک ورگا دوجا مرد دنیا دے نہیں آیا. ہن وقت گزردا گیا, ہن جناب مولا علی رضی اللہ تعالیٰ عنہ نے اپنی سکی دھی دا جنہ دا نا ام کلثوم ہے انہاں دا رشتہ کنوں دیتا جدا نا عمر ہے. محبت نہ کہو سبحان اللہ. سمجھدار بندے بیٹھے. ہن جناب عمر نو رشتہ دیتا ہے علی پاک نے اپنی دھی دا. مینوں دسو رشتہ اپنے نو دتا جاندا ہے کہ دشمنوں نو دتا جاندا ہے؟ جناب عمر نو رشتہ دیتا کنے؟ مولا علی نے. وقت گزردا گیا. ایک دن نا جناب ام کلثوم رضی اللہ تعالی عنہ نے نا آپ نے ایک شیشی عطر دی خوشبو آپ نے ایک بادشاہ وال بھیجی, بادشاہ دی بیوی وال بھیجی. اس دی بیوی نے نا ہیرے جوہرات آپ واسطے بھیجے. وہ ہیرے جوہرات جڑا ملازم سی, نوکر سی, خادم سی لے کے آیا. جدو آپ تک آیا نا تے جناب ام کلثوم, کیونکہ بیبیاں نو مال نال زیادہ پیار ہے, سونے نال پیسے نال زیادہ پیار ہے, ایک اولاد نال تے ایک سونا بی بی دی بڑی کمزوری ہے. اور نبی کریم دے غلاموں سمجھدار بندے بیٹھے. آج خوش طبی گل کرنا, بندہ جدہ مرضی دوروں سفر کر کے آیا ہوئے نا تے اوندیاں اپنی وزیر اعلیٰ صاحب نو کہے جی اے مینوں راتی پیسے ملے نے, تے وزیر اعلیٰ صاحب خوش ہون گے. تے جے بندہ آ گیا کہ یار مینوں راتی کچھ نہیں لبا, تے انہیں کہنا تینوں لوڑ کی سی جان دی. توجہ, میں خوش طبی گل, تینوں لوڑ کی سی ادھی راتی تو جو گیا تے ادھی راتی واپس آیا تے تینوں لوڑ کی سی جان دی, لبی جی کوئی نہیں شاید. جدوں وزیر اعلیٰ صاحب نو مال دینا نا انہیں خوش ہونا. ہاں جی 2000 لبنا تے چلو بکری گل نہیں, لیکن یہ ہے کہ وہ وزیر اعلیٰ صاحب خوش ہو جانا. ہن بیوی نو مال نال پیار زیادہ ہے. ہن جناب سیدنا فاروق اعظم دی بیوی دی علی دی بیٹی آپ نے انہاں ہیرے جوہرات دے نال کدی سجے کر دیاں نے کدی کھبے کر دیاں نے. تے جناب عمر آ گیا. آپ نے فرمایا کتھوں آیا, ساری گل سنائی. آپ نے فرمایا گل سن, اے مال تیرا نہیں, اے مال غنیمت اندر جائے گا, اے مال غنیمت اندر جائے گا. آپ نے فرمایا او کیوں؟ آپ کہنے لگیاں اے کیوں جائے گا؟ حضرت عمر فرماندے نے گل سن, او جڑا ملازم سی کیدا ہے جی تواڈا. تے فرمایا او دا خرچہ کون چکدا ہے جی مال غنیمت چوں ملدا ہے. تے فرمایا پھر اے ساڈے اوتے حلال نہیں. جناب علی آ گئے, علی پاک کو فیصلہ کرایا. آپ نے فرمایا ٹھیک ہے, خوشبو کنے دی سی؟ اننے دی. اننے درہم دی سی. فرمایا اونے درہم رکھ لے تے باقی مال غنیمت اے مال جمع کروا دے. ہن سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ آپ دی بیوی دی عمر دی بیٹی نے کہا جی میں میرا خامد کہندہ ہے میں ام کلثوم اویں راضی ہاں. جناب عمر دی ہوگی شہادت, ہن عدت پوری کرنی سی. تے مولا علی اپنی دینوں لین واسطے آئے. فرمایا تیے عدت اتھے پوری کرنی ہے کہ گھر میرے گھر؟ عرض کی جی میں تہاڈا حکم. فرمایا چل پھر میرے گھر. امام جعفر صادق کو پوچھا گیا بی بی جو بیوہ ہو جائے تے وہ عدت کتھے پوری کرے؟ آپ نے فرمایا جدوں سیدنا فاروق اعظم دی شہادت ہوئی ہے میرا بابا علی میری پھپھو جناب ام کلثوم نو لے کے گھر اندر آئے نے. اے بی بی دی مرضی ہے بھویں گھر کرے اپنے تے بھویں اپنے پیکیاں دے گھر. حضرات توجہ کرنا, جناب سیدنا صدیق اکبر دا پتر جی دا نا امام جعفر صادق ہے. امام جعفر صادق کو پوچھیا کہ جناب تسی یہ دسو کہ آگ تلوار نو زیورات نال آراستہ کرنا جائز ہے کہ ناجائز ہے؟ آپ نے فرمایا جائز ہے. سوال کرنے والا سوال کردا جناب دسو کوئی دلیل دے. آپ نے فرمایا جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ عام دی تلوار مبارک دی مٹھ جڑی سی او چاندی دی سی. لوگوں تجھ میری گل وال توجہ کرے آجے. سوال کرنے والا سوال کر کے آندہ جناب کیا تسی بھی ابو بکر نو صدیق من دے ہو؟ آپ نے فرمایا سوال کرنے والے نام صدیق نام صدیق نام صدیق. پوچھن والے میں ابو بکر نو صدیق مننا وا. پوچھن والے میں ابو بکر نو صدیق مننا. پوچھن والے میں ابو بکر نو صدیق مننا.
میں ابو بکر نو صدیق ماننا ہے آخری گل حضرات توجہ کریا جے ہن امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دا ویر لوگو جدا نا جناب علی ہے جناب علی دی بارے لوکی کٹھے ہو گئے آ گئے لوکاں نے آ کے کیا ہے جناب علی فرمایا کی گل ہے اے جناب ابو بکر دا زمانہ بھی آیا ہے عمر دا زمانہ بھی آیا ہے عثمان دا زمانہ بھی آیا ہے جناب انیاں جنگاں نہیں ہویاں ہن تہاڈا زمانہ ہے تے جنگاں بڑیاں ہوندیاں نے بھیاں وجہ کی ہے ہن جناب علی دا جواب سننا جناب علی فرما دے نے سوال کرنے والے سوال سن لے ابو بکر دی واری آئی تے مسیر میں علی عمر دی واری آئی تے مسیر میں علی عثمان دی واری آئی تے مسیر میں علی فرمایا جدوں علی دی واری آئی ہے تسی مسیر ہو اگر مسیر چنگے ہون تے فرمایا پھر جنگاں ہی ہوندیاں اگر مسیر چنگے ہون پھر جنگا ہی ہوندی ہیں اور جناب علی پاک نے پوچھا کہ علی پاک تسی یہ دسو تو انو سب حضرات اپنی نہیں بغانیہ کتاب اندر وہان واسطے تیار ہیں نبی کریم دے غلام نو نبی دے نواسے نے پوچھا کہ جناب مسئلہ سمجھ دے اندر نہیں آیا پیو نمی پترہ دے نا ابو بکر عمر عثمان رکھے نے تو آڈی واری آئی ہے تسا بھی ابو بکر عمر عثمان نہ رکھے نے وجہ کی ہے آپ نے فرمایا سنو میرے بابے نے دسیا ہے اے نا وفاداراں دے نے اے جدا نہ ہوئے گا وہ بے وفائی نہیں کرے اے جدا نہ ہوئے گا وہ بے وفائی اور کربلا دے میدان اندر جتنے 72 ٹن بیان کر دے ہو نا اوتھے نبی کریم دے یار ابو بکر دا نام بھی ہوندا ہے ابو بکر بھی علی دا پتر ہے عمر بھی علی دا پتر ہے عثمان بھی علی دا پتر ہے سب تو پہلے جنہیں جانا قربان کی تھی انہوں اندر ابو بکر عمر عثمان ہے اور پھر امام حسن دے پتر ابو بکر عمر عثمان انہاں بھی جانا قربان کی تھیاں نے اور حضرات جناب سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ آپ نے فرمایا گل لے وے اگر قیامت دے دیاڑے خدا عمر کو پوچھے گا نا کہ عمر تو دنیا چ گیا تے کی لے کے آیا تے میں عمر اعلان کراں گا یا اللہ اور کچھ نہیں لے کے آ تیرے نبی دی آل دی محبت لے کے سبحان جیڑا اینا پیار کر دے جڑے اینی محبت کر دے زمین اندر پھر منوں گل یاد آ گئی بس میں باس بیٹھا لگا تے پھر گل یاد آ گئی ہن سیدنا فاروق اعظم وقت دا امیر المومنین اج کل وہی گل کہ وقت دا کونسل مان نہیں ایم پی اے دی ایم این اے تے اتے سیٹ ہے نا کونسل مان نہیں وقت دا امیر المومنین ہوے تے آپ جا رہے ہیں تے راستے دے اندر ایک چھوٹا جہا بچہ کھیلدا پیا تے مٹی دے نال پیر بھرے نے آپ نے جلدی نال چکیا توجہ حضرات جلدی نال چکیا چک کے عمر کدی پیر چومدا ہے کدی ہاتھ چومدا ہے کدی سجے اپنی گل نال لاندا ہے کدی کھبے لاندا ہے غلامہ پوچھیا حضور اے کی فرمایا عمر نو اپنی جمی اولاد نالوں نبی دی اولاد زیادہ پیاری سبحان اللہ جناب حسین واپس آیا کہ اپنے بابے سے دسیا بابا جی اج انج دا کم ہویا ہے کہ جناب علی پاک نے فرمایا پتر میرے نبی نے فرمایا عمر چراغ سراج الجنہ عمر جڑا جنت دا چراغ ہے عمر جدوں بولدا حق بولدا سبحان اللہ میں منبر تے بیٹھا میں خطاب کرنا پیا میرے استاد آ جاندے میرا پیر آ جاندے میرا باپ آ جاندا ہے مینوں آ کے آواز دین میں منبر چھڈ کے نساں تسی جنی محبت کرن تسی کہنا مولوی صاحب تواڈے نال پیار کی کریے تھانوں منبر تے تقدس دا پتہ ہی نہیں پیو آ گئے تے تاں کی سی پیر آ گئے تے تاں کی سی استاد آ گئے تے تاں کی بعدوں مل لینا سی جس بندے نوں منبر دے تقدس دا ہی پتہ نہیں او دا سی ادب تے احترام کی کرنا ہے وقت دا امیر المومنین نے منبر تے بیٹھا ہے چھوٹا جہا بچہ قریب آیا توجہ حضرات چھوٹا جہا بچہ قریب آیا کہ کہنے لگا اے عمر جی جناب 10 منبر تیرا کہ میرے نانے دا محبت نہ کہو سبحان اللہ منبر تیرا کہ میرے نانے دا تو من کہا جناب تواڈے نانے دا میں تے عمر ہوں عرفات دے میدان اٹھ چراندا سا پیا اٹھ گم ہو گیا میرا باپ خطاب آیا اونے مینوں ڈنڈیاں نال ماریا کہ تواڈے نانے دی مہربانی نگاہ تھلے آیا تے مسلماناں دا امام بن گیا فرمایا اچھا پھر منبر تو تھلے آ گیا چھوٹا جہا بچہ ہے وقت دا امیر المومنین ہے آپ جی آ منبر تو تھلے اترے ہاتھ بن کے کھلو گئے تھوڑی دیر لنگی فرمایا جاؤ جا کے منبر تے بیٹھ جاؤ ہاتھ بن کے کہتی حضور مسئلہ سمجھ اندر نہیں آیا نہ لان لگیاں دیر لگی ہے نہ بہان لگیاں دیر لگی ہے فرمایا میں یہ ویکھنا چاہتا تھا کہ آ عمر نانے دے وصال تو بعد بھی ساڈا ادب کردا ہے کہ نہیں کردا تو عزیزاں نے گرامی جڑا انہاں ادب تے احترام کرن او نہ دے
متعلق دنوں زبان درازی نہیں کرنی چاہیے. آخر تباہ نہ کر میرے یار, آخر تباہ نہ کر, قبر نو خراب نہ کر, کسے نہیں بننا. اوتھے بھی یہی ہونا کہ جن نے نبی دی آل نال پیار کیتا, جن نے نبی دی اصحاب نال پیار کیتا, اللہ دی قسم منبر دے بیٹھا روزے دے نال تے با وضو ہو کے تے جمعے دا دن تسی نیک لوکاں دی موجودگی اندر گل پیا کرنا وا. اللہ دی قسم جڑا نبی دی آل نال پیار کرے گا کہ محمد دی آل ہے, نبی دے صحابہ نال پیار کرے گا کہ محمد نے پسند کیتا ہے. اگر انہوں جنت نہ ملے تیرا ہاتھ ہوئے گا, میرا گریبان ہوئے گا, پر اللہ جنت انہوں دوے گا جڑا انہاں دا حیا کرے گا, جڑا انہاں دا ادب کرے گا. سی گلی گلی نگر نگرے آنے او جدا پنج تن نال پیار نہیں, محبت نال اندر والے بار والے ذرا گونج پا دے, او جدا پنج تن نال پیار نہیں, او جدا پنج تن نال. سارا شر میں پڑھنا پیار نہیں کہہ دیو, جدا پنج تن نال, او جدا پنج تن نال. میں بڑے چڑے وینا پیا جڑے چپ کر کے بہ کے غصے نال میرے ول ویندے نے پے. محبت دے نال نبی دا ذکر کریے, نبی دی آل دا ذکر کریے, او جدا پنج تن نال پیار نہیں, او جدا پنج تن نال پیار نہیں, او دے کلمے تے اتبار نہیں. نماز روزہ حج زکات کوئی فائدہ نہیں دینا جنہیں نبی دی آل نال پیار رکھیے. اللہم صلی علی محمد وعلی آل محمد. ایک بندہ کہ جڑے سید گزر گئے نے, میں انہاں دے سلام کرنا تاں بھی نماز قبول نہیں ہوئی. قیامت تک جڑا سید پیدا ہونا ہے نا, جنہیں او دے تے سلام نہ کریا, او دی نہ نماز قبول ہونی ہے نہ عبادت قبول ہونی ہے. اس واسطے اباب اسی نبی دے صحابہ دے بھی غلام, اسی نبی دی آل دے بھی غلام. یار زندہ صحبت باقی وما علینا الا البلاغ.